پتر آپ ہی لیٹ گیا عرض کی دی ابا جی چھری پھیر دے واہ ابراہیم دیا پترہ میں تیری ادب تو صدقے جاواں میں تیرے پیاپ دے پیار تو صدقے جاواں پتر بھی آپ ہی لیٹ گیا عرض کی دی ابا جی چھری پھیر دے او قربانی جانوراں دی کرنی ہے 10 بندیاں جانور پھڑنا ہے او تے پتر سی پر آپ ہی لیٹ گیا عرض کی دی ابا جی چھری پھیر دے باپ نے پتر دیاں لتاں تے پاؤں تے ہاتھ بن لے اکھاں تے پٹی باندھ لئی اپنا گوڈا پتر دے سینے تے رکھے چھری پتر دے حلق تے رکھ دیتی پورا بھی چیخاں مار کے رو پیاں فرشتے عرض کی دیا اللہ بس کر دے ساری زندگی امتحان دے دیا ابراہیم جی گزر گئی ربا ایڈا ڈاڈا امتحان نال اللہ فرما فرشتے ہٹ جاؤ اجی یاراں دا معاملہ ہے اجی یاراں دا معاملہ ہے پتر دے سینے تے گوڈا رکھے چھری پھیر دیتی نوجوانوں چھری اسماعیل دا حلق کٹ دی نہیں 70 بار چھری پھیری فرمایا چھری کٹ دی کیوں نہیں پتھر تے چھری ماری پتھر دے ٹکڑے ہو گئے فرمایا پتھر کٹنی ہے اسماعیل نہیں کٹ دی چھری نے عرض کی دی لج پالا تساں بھی آگے بھی چھالاں ماریاں آگ نے تو آنوں کیوں نہیں ساڑیا فرمایا آگنوں اللہ دا حکم سی ساڑی نہ کہن لگی سنے آؤ آگنوں تے اللہ نے ایک باری فرمایا کہ آگے میرے ابراہیم نو ساڑی نہ مینوں اللہ نے 70 بار صبح دا حکم دیتا ہے کہ اسماعیل دا وال بھی کٹے تینوں دوزخ جا سٹ دیواں گا الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذ قال له ربه أسلم قال أسلمت لرب العالمين قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال سب پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ جنو درود شریف آندہ بلند آواز نال پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلا آلک و صحابک یا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ ذوالحجہ شریف دا ماہ مکرم تشریف لکے آ رہے ہیں حجاج کرام بیت اللہ شریف والرواں دوانے حجاج کرام دے قافلے پوری دنیا وچوں اپنے مرکز وال تشریف لے کے جا رہے ہیں
عید الاضحیٰ دا دن بھی قریب تر آ گیا. ذوالحجہ شریف دا ماہ مکرم حرمت والے مہینے جو ایک مہینہ ہے. اس ماہ مکرم نو نسبت جد الانبیاء حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام اور حضرت سیدنا اسماعیل ذبیح اللہ علیہ السلام دے نال. چونکہ اج رات دی میری فلائٹ ہے، میں بھی حج بیت اللہ واسطے انشاءاللہ حاضر ہو رہے ہیں اللہ کریم دے کرم اور فضل دے نال. تو جس طرح پچھلے جمعہ عرض کیتا کہ اج جمعہ آخری ہوئے گا، اس تو بعد پھر انشاءاللہ حج تو بعد آکے پھر جمعہ المبارک دے خطبات دا آغاز کریں گے. تو آج میرا دل کر دے کہ اسی اس شخصیت دے زندگی دے چند گوشہ تے گفتگو کریے جنہاں نو اس ماہ مکرم دے نال نسبت ہے، اس مہینہ نو جنہاں دی ذات پاک نال نسبت ہے، جنہاں نو حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام کیا جاتا ہے، جنہاں دی یاداں نو اللہ کریم نے قیامت تک سلامت فرما دیتا، ہمیشہ دوام عطا فرما دیتا. ابراہیم علیہ السلام اللہ دے برگزیدہ اور لاڈلے نبی نے کہ حضرت ابراہیم علیہ السلام تو بعد جتنے بھی نبی آئے اس سارے حضرت ابراہیم علیہ السلام دی اولاد وچوں تے آپ دی نسل وچوں پیدا ہوئے، حتیٰ کہ نبی کریم علیہ السلام بھی حضرت ابراہیم دی نسل وچوں پیدا ہوئے. اس واسطے آپ کو جد الانبیاء کہا جاتا ہے، نبیاں دا دادا، نبیاں دی جد. تقریباً 70,000 نبی آپ دی نسل وچوں پیدا ہوئے. تو حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام اللہ دے بڑے برگزیدہ جنہوں نے اللہ نے اپنا خلیل فرمایا اپنا یار فرمایا. مگر وہ یاری دا جڑا معیار سی وہ کتنا مشکل سی، کیسے امتحانات گزر کے اپنے آپ نو اللہ دے واسطے مخلص ثابت کیتا اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے. قرآن مجید اس آیت مبارکہ تو اندازہ کرو کہ اللہ کریم نے فرمایا اذ قال لہو ربہ اسلم، فرمایا کہ جدو بھی اللہ نے انہوں نے فرمایا کہ سر جھکا دیو، جدو بھی فرمایا کہ ابراہیم جھک جا. قال اسلمت لرب العالمین، حضرت ابراہیم نے اسے والے اپنے سر جھکا دیتا تے عرض کی تھی اسلمت لرب العالمین، میں اس رب دے سامنے جھک گیا جنہیں سارا عالمین دا رب ہے. یعنی کہ اللہ کریم نے جدو جس موقع تے زندگی تے جس موقع تے جو منگیا ہے نا ابراہیم علیہ السلام نے وہی اپنے رب دی بارگاہ قربان کر دیتا، ہمیشہ جھک گئے، عرض کی تھی جو تیرا حکم. یعنی کہ محبت دی ڈاڈے امتحان دے کے ابراہیم علیہ السلام نے اپنے رب نو منایا تے اللہ کریم نے انہوں نے اپنا خلیل بنایا تے انعام چکی عطا کیتا. فرما انی جاعلک للناس اماما، فرما جا ابراہیم اسا تینو ساری انسانیت دا امام بنا دیتا ہے. مگر کیویں امتحان دے کے عشق دی پٹھی تے چکی دے وچوں گزر کے پھر اللہ کریم نے او مرتبے تے مقام عطا کیتے. قرآن مجید فرقان حمید کے اندر بے شمار مرتبہ اللہ دے نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام دا ذکر پاک آیا. ارشاد فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم، یاد کرو کتاب دے وچوں ابراہیم نو انہو کانا صدیق نبی، فرمایا بڑا صدیق تے سچا نبی ہے. ہن قرآن چا اللہ خود فرما رہے وَذْكُرْ، اللہ فرماتا یاد کرو میرے ابراہیم نو. آج جڑا اسی 4000 سال دے بعد آج بھی خطبہ جمعہ المبارک دے اندر حضرت ابراہیم نو یاد کر رہے ہیں نا، ذکر کر رہے ہیں. قرآن دی اس آیت کے عمل کے اللہ فرماتا وَذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم، یاد کرو ذکر کرو میرے ابراہیم دا. معلوم ہو گیا کہ اللہ دا ذکر تے کرنا ضروری ہے، پر اللہ والیاں دا ذکر کرنا رب کائنات دا حکم ہے. قرآن جا اللہ فرماتا وَذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم وَذْكُرْ فِي الْكِتَابِ اسماعیل وَذْكُرْ فِي الْكِتَابِ ادریس وَذْكُرْ فِي الْكِتَابِ مریم. انہاں دے ذکر کرن دا اللہ حکم دیندا کہ انہاں دا ذکر کرو. تو جدی یاری مالک نہ لگ جے، جدیاں محبتہ مالک نہ لگ جا، رب انہاں دے ذکر بھی مٹن نہیں دیندا، انہاں دے مزار مٹن نہیں دیندا، قبراں نہیں مٹن دیندا. اتھے تے انسان دنیا تو ٹر جاوے تے 2-4 سال بعد وہ دی قبر ڈھونڈنا مشکل ہو جاتا ہے. پر داتا صاحب رحمت اللہ علیہ 1000 سال دنیا تو گیا ہو گیا ہے، پر آج بھی داتا دی قبر دا بچے نو پتہ ہے. نہ رب انہاں دیاں یاداں مٹن دیندا ہے تے نہ رب انہاں دے ذکر مٹن دیندا ہے. جنہاں ہاں دی یاری مالک نہ لگ جائے.
آج ابراہیم علیہ السلام دی میں زندگی دے چاند گوشے آپ احباب دے گوش گزار کرنے پڑھئیو قرآن بھائی شروع بعد آغاز کریے یہ بڑا لمبا سلسلہ ویسے ابراہیم علیہ السلام دی حیات طیبہ تسی ہر سال سن دے ہو کہ پورا مہینہ میں حضرت ابراہیم علیہ السلام دا ذکر کرنا مختلف زندگی دے پہلو عرض کرنا آ چکے وقت دی قلت میں چند باتاں بس آپ احباب نو عید الاضحیٰ ابراہیم تے اسماعیل علیہ السلام دو میں باپ تے پتر دیاں قربانیاں دا ذکر کرنا پچھلے جمعے بھی تسا سنیا پر پچھلے جمعے تسا صرف بیت اللہ شریف اور کعبہ شریف دی عمارت او دی بنیاد حج بیت اللہ دی سعادت اس سب کو سنیا آج دوسرا پہلو سماعت کیجئے اللہ نے رجاء فرمایا بائی دی بطلا ابراہیم ربہو بکلمات فأتمہن قال انی جاعلک للناس امام بھائی میں دو تقریرہ کر کے اونا جمعے والے دن یعنی کہ رات نو جمعہ رات نو دو تقریرہ بلکہ ہر روز ہی تو دو تقریرہ تین کرنی ہوں دیا مگر جمعہ میرے واسطے بڑا اہم ہوتا ہے کہ تسی پاکستان دے مختلف خطیاں جو قافلہ تر قافلہ تشریف لے ہوندے ہو تو میں اپنی پورے ہفتے دی تھکاوٹ اتارنا ہونا کہ میرے بیلیاں نے سبحان اللہ کہنی ہے تو میری پورے ہفتے دی تھکاوٹ اتر جانی ہے تو میں آج رات نو سفر تے جانا ہے بڑا لمبا مکہ شریف دا سفر ہے میرا تے تسی بھی آئے ہو تشریف لے آئے ہو رضوان صاحب ماشاءاللہ لندن تو آئے نے میں جدو لندن جاما تے اے میرے میزبان ہوتے نے اتھے ماشاءاللہ میرا سارا خیال کرتے نے محبتاں دا اظہار کرتے نے جننے دن میں لندن رہا ماشاءاللہ میری ڈرائیونگ بھی یہ کر دینے دن رات میری خدمتہ کر دینے تو انہوں کہنا اسی صاحب لندن نہ ہوتے نہیں سبحان اللہ کروا جاندے ہوتے پاکستان والے توڑے بندے توڑے کو بول دے ہی نہیں ہن میں نے علماء نہ دلوایا جے اپنا تے نال دے دا ہاتھ چوکے نہیں اچھی سبحان اللہ فرماؤ مدینے آواز جاوے آسم صاحب فیصلہ باتوں بابے دو ماشاءاللہ وزیر آباد تو کو کدرو ماشاءاللہ پورے پاکستان دی نمائندگی بیٹھی مزید ماشاءاللہ قافلے تشریف لے کے آ رہے ہیں انہیں ماشاءاللہ لاڈو پنڈی تو ہیڈ مرالا تو جناب ماشاءاللہ ساڑھے افضل قادری صاحب ثنا خان رسول یہ تے ساڑھے درباری نات خانے نا ماشاءاللہ تشریف لے آئے جلالی صاحب محبتہ حسن چیمہ صاحب اللہ صاحب دیا محبتہ نو سلامت رکھے انہا اچھی سبحان اللہ فرماؤ کہ آباد مدینے تک جاوے ہوئے یا اللہ جڑا یہ تو اچھا بولے اگلا رمضان شریف اپنی امی تے ابو نال مدینے گزار کے آوے ہاتھ چوکے جڑا اس تو اچھا بولے اگلا سال پورا ٹبر حج کر کے آوے یا اللہ جڑا اس تو اچھا بولے اج جاگ دیا جمعۃ المبارک دے خطبے چی حضور دا دیدار نصیب فرماوے ماشاءاللہ اللہ نے رجا فرمایا بھائی دی بطلا ابراہیم ربہو بکلمات فأتمہن قال انی جاعلک للناس امام پروردگار نے ارشاد فرمایا اسا ابراہیم نو جدو بھی آزمایا اللہ نے ارشاد فرمایا میرا ابراہیم آزمائش تے پورا اترے آؤ اللہ نے انعام دیتا فرمایا انی جاعلک للناس امام فرمایا ابراہیم اسی تینوں لوگا دا امام بنا دے واگے پر امام کدو بنایا کدو امتحان جو پاس ہو گئے اس واسطے عشق دے امتحان بڑے ضروری نہیں پروردگار نے انہاں امتحانہ دا ذکر فرمایا وَلَا نَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ پروردگار نے فرمایا کدے میں تینوں پکھ دے کے آزماواں گا کدے میں تینوں خوف دے کے آزماواں گا کدے تیرے مال چ گھاٹا پا کے آزماواں گا کدے میں تیری جان لے کے آزماواں گا فرمایا کدے میں تیرا پھل تیری اولاد لے کے آزماواں گا آخر تے پروردگار نے فرمایا وَبَشِّرِ الصَّابِرِينَ پروردگار نے فرمایا جڑے پاس ہو جان انہاں نو مبارک ہوے فرمایا صبر والے واسطے بشارتیں ہون پتہ لگیا انسان امتحان دے کے پاس ہو جائے اللہ جی دے تے راضی ہو جائے اللہ انعام بھی عطا کر دیتا ہے پر اے منزلاں بڑیاں ڈاڈیاں نے اے منزلاں بڑیاں اوکھیاں نے تیرے بہو نے دا ترجمہ جب فرمایا آپ فرماتے نے عشق مہید گالیاں
لگیاں کون بجاوے میں کی جانا ذات عشق دی جیڑا در در جا جھکاوے نہ خود سویں تے نہ سومن دے وے ہتھی ستیاں ہویاں جگاوے میں قربان اس عشق تھی باہوں جیڑا بچھڑے یار ملاوے جلالی صاحب یہ کام تو اڈا باندھا نعرے لگانا گرامی قدر حضرات میں قربان اس عشق تو باہو جڑا بچھڑے یار ملاوے ہوں میں کی جانا ذات عشق دی جڑا در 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 جا جھکاوے بڑا ڈاڈا ہے پتر چھری دے تھلے رکھا دیندہ ہے سر نیزیاں دیا نوکاں تے چڑھا دیندہ ہے آگ وچ چھالا مروا دیندہ ہے آرے ہٹھا لیا کے دو ٹکڑے کر دیندہ ہے وَيَقْتُلُونَ بِغَيْرِ الْحَقِّ یہ ڈاڈا ہے نہ راوے خدا نہ قراوے خدا نہ راوے خدا نہ قراوے خدا گرامی قدر حضرات جتھے دل کرے جھکا دے وے جو دل کرے کرا دے وے اذ قال لہو ربہو اسلم قال اسلمت لرب العالمین جدو چاوے جھکا لے پڑھا بابا بلے شاہ دا شیر بندے تھوڑے بولے نہیں تے پڑھ میں دینا سی کئی ویلی بڑی حیرت نہ منو ویکھ دینے کہ اے آسی صاحب نے میں یہاں بھائی آگے ہون منزل تے پہنچ گئے ہون سبحان اللہ بھی فرماؤ سارے جڑا جڑا ہاتھ نہیں نہ پہ چکدہ نال دا بیلیو دا ہاتھ ہلا کے جگا کے بولو سبحان اللہ بابا بلے شاہ نے دا ترجمہ جب فرمایا آپ قال اسلمت لرب العالمین جتھے چاوے جھکا دے وے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا وے خدا یہ جھکا دے اندے کہندہ جھک جا جتھے حکم ہوئے اتھے جھکنا پہ جاندہ ہے ڈاڈا ہے گرامی قدر حضرات بڑا ہی ڈاڈا ہے لے چلنا پھر میاں محمد بخش دے دربار دے گواری اور اونچا بولو سبحان اللہ میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینا ہے جان منگے بھائی جان منگے دیر نہ کریے اگے یار سجن دے عاشق دے شہید محمد نہیں محتاج کفن دے جان بھی مانگے تے دیر نہ کریے اگے یار سجن دے عاشق تے شہید محمد نہیں محتاج کفن دے گرامی قدر حضرات بڑا ہی ڈاڈا ہے بڑا ہی ڈاڈا ہے بڑا ہی ڈاڈا ہے اجازت ہوئے تے ایک اور رنگ پیش کرائے تھے بلکہ خواجہ غلام فرید تھے درد فرما گئے نے آپ فرما دینے اے تن میرا اے تن میرا کنگی ہوئے تے میں زلف مہیدی اوش میرے دی بن جائے جتی کہ میں یار دے پیریاں جے سونا بھائی جے سونا جے سونا اے میرے دکھ وچ راضی
میں سکھنو چلے ڈاواں غلام فریدا کتے مل جائے سونا ان دل دے حال سناواں پھر آ حالت ہو جاندیاں کہ اے تن میرا کنگی ہوئے تے میں ظلف ماہی دی واؤں پوش میرے دی بن جائے جتی تے میں یار دے پیری آواں ابراہیم دی زندگی در نگاہ دے سامنے رکھو نا تے ابراہیم علیہ السلام دی زندگی کی ہے جے سونا میرے دکھ وچ راضی تے میں سکھنو چلے ڈاواں یار فریدہ کتے مل جائے سونا تے انہوں دل دے حال سناواں گرامی قدر حضرات ادھے تے گفتگو کراتے وقت درکار کہ امتحان بڑا ضروری ہے اے بچیاں دے امتحان سکول چوندے کالج چوندے یونیورسٹی چوندے مدرسے چوندے کیوں امتحان کیوں ضروری ہے بھائی امتحان دے گا پھر پاس ہوئے گا پھر اگلی کلاس سے جائے گا پتہ لگ گیا کہ امتحان ہی نہ ہوئے تو اگلی کلاس ملتی نہیں مرتبے بلند ہوندے نہیں امتحان ضروری ہے عشق وچ بھی ضروری ہے سکول وچ بھی ضروری ہے مدرسے چ بھی ضروری ہے زندگی چ بھی ضروری ہے جڑا امتحان تو ڈرے وہ پاس ہو سکتا ہی نہیں وہ اگے جا سکتا ہی نہیں امتحان بڑا ضروری ہے تسی جس بھی مرتبے تے عظمت والے بندے نو ویکھو گے غور کر کے وہ زندگی تے ویکھو کہ امتحانہ چو گزر کے آیا ہوئے گا وہ پاس ہو کے آیا ہوئے گا ابراہیم علیہ السلام دی ساری زندگی امتحانہ چی گزر گئی کدے اگ وچ چھال کدے نمرود دے دربار چ پیشی کدے بھوک دا پرچا کدے مال چ کھاٹے دا پرچا کدے کوئی پرچا گرامی قدر حضرات پھر ایک ڈاڈا جا پرچا 90 سال عمر ہوگی تے پتر ہی کوئی نہیں اولاد ہی کوئی نہیں شادی ہوگی چاچے دی بیٹی سارا دے نال سارا دنیا دی خوبصورت ترین انسان تے عورت حضرت یوسف علیہ السلام دی دادی میں نے سچی دسو علماء فرما دنے کہ حضرت یوسف علیہ السلام نو حسن اپنی دادی سارا والو ملے آسی تے جیدہ پوترا یوسف ایڈا سونا ہے جیدے والو حسن ملے اور دادی کی نہیں کو سونی ہوگی تسی سبحان اللہ نہ بول کے تے میرا جملہ ہی دایا کر دیتا ہے ایڈا تو اڈا حاضمہ درست ہے ماشاءاللہ ایڈے بڑے جملے حضم کر جاتے ہو تسی ہو رچا بولو سبحان اللہ بھائی جیدہ پوترا ایڈا سونا تے جیڑی دادی والوں نے حسن ملیا وہ سارا کی نہیں کو سونی ہوگی اللہ دے نبی ابراہیم علیہ السلام دی بیوی سارا پر پتر کوئی نہیں تے بیوی نے مشورہ دیتا کہ بڑیری عمر ہو رہی ہے تسی اولاد تو محروم نہ رہو ایک اور شادی کر لو اللہ ہو سکتا دوسری بیوی چو پتر دے دے وے مشورہ بھی آپ دیتا شادی بھی آپ ہی کرائی حضرت حاجرہ نہ شادی کرا دیتی ان اللہ دے نبی ابراہیم ایک دعا کر دینے وہ دعا کی ہے پڑھی قرآن بے مرشدہ چپ روے جدہ مرشد علی او بولے سبحان اللہ اللہ دے نبی ابراہیم علیہ السلام دعا ماں پہ کر دینے عرض کر دینے ربی حبلی من الصالحین ربی حبلی من الصالحین عرض کر دینے میرے ربا من نیک پتر عطا کر دیں اس باز دے صوفیہ فرما دینے جدو بھی اللہ کو پتر مانگو صرف پتر نہ مانگیا کرو اللہ کو نیک پتر مانگیا کرو عرض کی دی ربی عبلی من الصالحین ربی عبلی من الصالحین عرض کی دی میرے رب اے میرے رب منو پتر دے دے میاں صاحب نے فرمایا سکھ پتران دی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میں نبیاں بھی منگے کر کریں ازر بہاواں میں
آمین آمین سکھ پتران دی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی منگیا کر کر عذر بہانے کدے ابراہیم نے آکھیا ربی حب لی من الصالحین پتر دے کدے زکریا علیہ السلام نے آکھیا ربی حب لی من لدنک ذریۃ طیبہ پتر دے نبی آکھیا ربی حب لی من لدنک ذریۃ طیبہ انک سمیع الدعاء نبی بھی پتر مانگ دے رہے ابراہیم بھی مانگیا اللہ دے دیتا فبشرناہ بغلام حلیم فرمایا اسا ایک حلیم پتر دی بشارت دیتی حلیم حلم والا نرم مزاج پڑھئے قرآن دے بارے جڑا آیا اور سوچ لو جو سبحان اللہ باندھی ہے تو ٹھیک ہے نہیں باندھی تو چلو پھر بھی ٹھیک ہے جو باندھی ہے پھر رون تے نہ مارو اچھا بولو سبحان اللہ ہن پتر کیڑا آیا او دا نام کی ہے سنیے قرآن اللہ نے رجا فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِيلَ إِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ وَكَانَ رَسُولًا نَبِيًّا اللہ نے فرمایا یاد کرو میرے اسماعیل نو انہو کانا صادق الوعد وکانا رسول النبی وعدہ نو سچا کر دین والا رسول بھی تے نبی بھی گرامی قدر حضرات نبی کریم علیہ السلام دے دادا جان حضرت ابراہیم تے اسماعیل علیہ السلام ان پتر آ گیا جیڑی بیوی وچو اولاد ہوئے خصوصاً پتر ہوئے مرد دا رجحان اس بیوی تے اس بچے وال زیادہ ہوندے اس گھر وچ زیادہ جائے گا اگر دو بیویاں ہوں تے محبت زیادہ فطری طور تے اس بیوی نال ہوندی ہے جدے وچو اولاد ہوئے ابراہیم علیہ السلام بھی زیادہ وقت حاجرہ دے بیڑے گزارنا کیوں پتر سی نا تے پتر نو ملن جانا گودی چ بٹھانا متھا چومنا پیار کرنا ادھر بی بی سارا نے دیکھا کہ ادھر تے پتر ہو گیا تے شادی میں آپ کرائی مشورہ بھی میں آپ دیتا تے ہن میرے شوہر ہر ویلے اتھے بیٹھے رہندے قریب بٹھا کے کہنے لگی میرے کو آ برداشت نہیں کہ تسی ہر ویلے حاجرہ دے بیڑے رہو تے اپنے پتر نال پیار کرو تے اس بی بی دے سامنے رہو تے میں انتظار کر دی رہا فرمایا سارا کی چاہنی کہنے لگیاں کہ ماں تے پتر میری نگاہاں تو دور کر دیو میں برداشت نہیں کر سکتی ابراہیم نے آسمان والوے کیا کہ ساری زندگی امتحان دیں دیں گزر گئی تے جب پتر 90 سال دی عمر دے بعد میلی پہ آئے تے ہون پھر امتحان پھر جدائی اللہ فرمایا جو سارا کہن دی اوہی کرو ڈاڈا امتحان آ گیا اولاد والا آکھیا جو سارا کہن دی وہ کرو ابراہیم علیہ السلام نے حاجرہ نو نال لیا تے پتر نو گودی چ اٹھایا تھوڑے جے ستو کھجوراں تے پانی لیا تے ٹر پے ہن رب دا حکم ہے جتھے حکم دے مانگے اوتھے جا کے رکنا ہے ملک شام تو ٹرے ٹر دے جا رہے بیوی تے پتر نو لے کے ٹر دے جدو ایتھے آئے نا جتھے بیت اللہ جتھے کعبہ ہے اس مقام تے پہنچے تے اللہ فرما رک جاؤ ایتھے ہی رک جاؤ ایتھے بیوی بچے نے چھوڑ کے جاؤ تے بولنا نہیں ابراہیم علیہ السلام بولے نہیں بیوی تے بچے نو بٹھایا ستو کھجونا تے پانی رکھیا تے چپ کر کے ٹور پہ تے بیوی سعادت مند بیوی بھی نبی دی تے ماں بھی نبی دی اور بی بی حاجرہ علیہ السلام کونین دے والی صلی اللہ علیہ وسلم اپنے رب تے رکھ کہ میرے مال کا میں نو ڈگر نہیں دینا ابراہیم علیہ السلام بیوی تے بچے نو پہاڑاں چے چھوڑ کے ٹورے نا تے اکھاں چے اتھرو جدائی بچھوڑا ہجر تے بس رو کے آسمان والوے کیا کہ ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم تے رو کے عرض کیتے آویخ لے میں جگلہ تے پہاڑا چ اپنی اولاد تے اپنی ذریت چھڑ چلے ہاں تیرے سہارے چھڑ چلے ہاں تے جاندے جاندے دعاواں کی کر دے پہ جاندے جاندے دعاواں کی کر دے انہاں نو پھلاں دا رزق دیویں انہاں نو نمازی رکھی انہاں تے کرم دی نگاہ رکھی انہاں نو اپنا مہمان بنا کے رکھی ویکھ لا میں تیرے گھر دے گوانڈے چ جنگل بیابان چ چھڑ چلے ہاں میری اولاد تے کرم نوازی کری تے فضل کری تے انہاں نو پھلاں دا رزق دیویں اج بھی جا کے مکے ویکھ لو مکے کوئی پھل نہیں ہوندا اوتھے تے کالے پہاڑ نے پر دنیا دا کوئی پھل ایسا نہیں جڑا مکے چوں نہ ملدا ہوئے تے آکھیا یا اللہ انہاں نو رزق وسیع دیویں کدے مکے جا کے ویکھو مکیاں کدے کو فیکٹریاں نہیں ڈالیاں نہ انہاں کدے کمائیاں کیتیاں زمانہ کماندا ہے او اج بھی بیٹھ کے پہ کھاندے آئی نبی دی دعا دا اثر آئی
ہی نبی دی دعا دا اثر اکھے یا اللہ انہوں پھلاں دا رزق عطا کریں انہوں رزق مسیح عطا کریں ابراہیم روندے ٹر پہ پتر وال مڑ کے ویکھیا گرامی قدرت رات نالے روندے نالے ارداں پہ کر دینے آوسے عمر گزاری چھلے خار ہکاراں مالی باغ نہیں ویکھن دیندا آیاں جدوں بہاراں 90 سال دی عمر دے بعد پتر ملے آئے پر مالی باغ نہیں ویکھن دیندا آمین آمین بیوی تے پتر نے چھوڑ کے چلے گئے ملک شام ادھر بیوی نے ستو کھجورا پانی تھوڑا تھوڑا کھادا تے پتر نے دودھ پلایا یاد پھر پانی نہ ملیا دوڑا لگائیاں آب زمزم نکلیا پھر کدے عرض کرانگا ادھر ابراہیم علیہ السلام ملک شام اپنی بیوی کو لگے تھے اللہ نے اتھے بھی ایک پتر عطا کر دیتا اس سارا جو بھی اللہ نے اسحاق علیہ السلام نبی عطا کر دیتے ہن ایک پتر ملک شام تے ایک مکے اتھے قبیلہ گزریا بنو جرہم قریب تو حضرت بی بی حاجرہ نے ویکھیا پانی ویکھیا تے او قافلے نے آکھیا اسی کدھرے پڑاؤ کرن چلے ساں کو پنڈ پان چلے ساں شہر ڈالے چلے ساں اسی جا کے تے قافلے والے تے ہووے نہ اجازت دیو تے ایتھے ہی نہ اسی بسیرا کر لئیے بی بی حاجرہ نے فرمایا رہ لو انہاں آکھیا پانی آپ نے فرمایا قبضہ ساڈا رہے گا تے پیو آب زمزم تے اج بھی قبضہ ہے اسے خاندان دا جنہوں نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اجازتاں دیتیاں آؤ گرامی قدر حضرات ابراہیم ہر ہفتے ایک دن ملک شام تو براق تے بیٹھ دینے دوپہر ویلے مکے پہنچ جاندے نے سارا دن پتر نہ کھیل دینے شام نو پھر واپس ملک شام چلے جاندے نے ہر ہفتے آندے نے ادھر بھی پتر نو مل دینے ادھر بھی بیوی نو ملن آندے نے پتر نو ملن آندے نے وقت گزردا جا رہا وہی جڑی چھوٹی جی بستی سی ہولے ہولے مکہ شہر بننا شروع ہو گیا اب زمزم بھی بیت اللہ کعبہ بھی بن گیا باپ تے پتر نے پچھلے جمعے تو سنیا پھر کعبہ بنایا کعبہ بن گیا ہن ابراہیم علیہ السلام ایک دن ملک شام لیٹے پتر اتنا ہو گیا کہ اللہ نے قرآن جو فرمایا فَلَمَّا بَلَغَ مَعَهُ السَّعْيَ انج کما کہ پتر تے باپ دا موڈا برابر ہو گیا تقریباً 14 سال حضرت اسماعیل علیہ السلام دی کم و بیش عمر مبارک چڑھ دی جوانی ہو گئی ابراہیم علیہ السلام رات نو لیٹے تھے خواب ایک فرشتے نے آکھیا کہ ابراہیم قربانی کر آپ نے صبح اٹھ کے نہ تے اللہ واسطے 100 اونٹ قربان کر دیتے اگلی رات لیٹے تھے پھر فرشتے نے آکھیا ابراہیم اللہ واسطے قربانی کر صبح اٹھے تھے 100 گائے قربان کر دیتی تیسری رات لیٹے تھے فرشتے نے پھر آکھیا ابراہیم اللہ واسطے کچھ قربان کر آپ نے صبح اٹھ کے 100 تنبا ذبح کر دیتا قربان کر دیتا چوتھی رات لیٹے تھے فرشتے نے خواب آکھیا کہ اللہ فرماندا ہے کوئی اپنی وہ چیز قربان کر جڑی تینوں پیاری ہے تے نال خواب وچ ویکھیا کہ میں اسماعیل نو ذبح پیا کرنا نبیاں دا خواب وحی الہی ہوندی اللہ دے نبی نے خواب وچ ویکھیا تے آکھیا اللہ پیاری چیز منگدا ہے تے اسماعیل نالوں تے پیارا ہی کوئی نہیں ہر چداری صرف کن در راہ او لن تنالوا البر حتى تنفقوا اللہ فرماندا تو اس وقت تک بھلائی تک نہیں پہنچ سکتا جب تک میری راہ او چیز قربان نہ کرے جڑی تینوں پیاری لگ دی اللہ چاہتا ہے کہ تینوں میرے تو سوا کوئی اور پیارا نہ ہوئے سب تو ذات میری پیاری ہوئے میرے تو بعد میں جو بھی آکھاں جڑا سب تو بہتا پیارا ہے میں او بھی آکھاں تے او بھی قربان کر پھر تو محبت جیسا چاہے ہن ابراہیم سب کچھ تے قربان کر بیٹھے سن مال جان وطن بیوی بچہ ہن کی حکم ہو گیا کہ پتر قربان کر دے ذبح کر دے ابراہیم علیہ السلام صبح اٹھے تھے ملک شام تو ٹوڑے ٹوڑے مکے آ گئے آکے بیوی نو قریب بٹھا کے فرمایا کہ میں اسماعیل نو ایک دعوت لے کے جانا میرے کوئی یار نے دعوت کی دیئے تو میں پتر نو لے کے جانا تیاری کراؤ تو نال ایک رسی تے ایک چھری بھی ذرا تیز کر دیا جائے
بیوی بھی نبی دی تے ماں بھی نبی دی تے سیانی تے ہے سی سمجھ گئی زندگی گزاری سی ابراہیم نے ماں سمجھ گئی کہ بیلا پھر قربانی دا گیا تے بیلا پھر امتحان دا گیا تے امتحان ڈاڈا ہی آ گیا ماں نے پتر نو پکڑیا تے کمرے چ لے گیا جوانو حضرت بی بی آجرہ نالے پتر نو گسل کران دیا نالے رون دیا نے پتر دے تیرے جکنگی کر دیا نے رون دیا نے سرما ڈال دیا رون دیا نے پتر نو کپڑے پہنا کے روئی جان دیا نے تے نالے سینے لا کے متھا جم دیا نے اسماعیل نے عرض کی تھی امی جان میں ابو دے نال دعوت چلے امی جی رون دے کیوں ماں نے سینے لا لیا فرما دیا وے پترا آج تیرا ہی نہیں ماں دا امتحان آ گیا آج ممتا دے امتحان دا ویلا آ گیا آج میری تربیت دے امتحان دا ویلا آ گیا فرما دیا وے اسماعیل پترا میں ساری زندگی تیرے باپ نال وفا نال گزاری آ تیرے باپ نے مینوں جنگلاں چ چھڑیا میں چپ رہی آ تے پترا ساری زندگی میں تینوں گودی چ لے کے جنگلاں چ پال دی رہی آ تے پترا اج ماں دی تربیت دا امتحان اج ابو چھری بھی پھیر دے نگوں بولی نا پترا اج باپ دا ادب کرنا اج ابو نے چھری بھی پھیر دیتی بولی نا وے پترا اج باپ دے سامنے بول پیو رہندی دنیا تک کائنات نے کہنا ہے دودھ تے پیڑا سی خون چنگا سی دودھ پیڑا سی تے پترا ماں دے دودھ نو لکھا نہ لاویں اج باپ دا ادب کرنا ہی اپنے باپ دے سامنے بولی نا اس پتر نے ماں دے گلے چ باواں پائیاں آکھیا اماں میں بھی تیرا دودھ پیتا ہے کہ تو با وفا ہے تے میں بھی با ادب اماں میں اج انج باپ دا ادب کر دیواں گا رہندی دنیا تک ماواں تیرے تے ناز کرن گیاں پتر میرے تے ناز کرن رہندی دنیا تک ویکھی اما دنیا تیرے تے میرے تے ناز کرے گی میں تیرا باپ دا اپنا دا انج دا ادب کر نہ تیری تربیت دا مان رکھ جاواں گا نوجوانوں پر لے کے ابراہیم پتر نو ٹرے نا یاد ہے شیطان نے آ کے آکھیا ہاجرہ تیرا خامت تیرے پتر نو ذبح کرن چلے فرما دیا لانتیا کدے پیوما بھی پتر نو ذبح کیتا ہے کیا لگا ابراہیم نو شک ہے کہ انہوں رب دا حکم ہو گیا ہے تے کینکریاں مار کے فرما لگیاں جے رب دا حکم ہے تے ایک اسماعیل ہزاراں بھی ہون وار دے وہاں سارے وار دے وہاں اس گھر دا کی ماحول ہوئے گا جتھے سارے رب دے فرما بردار پہ واسدے نے ابراہیم علیہ السلام پتر نو لے کے وادی مینا وچ آئے پتھر تے بٹھا کے نا تے ہن پتر نہ مشورہ پہ کر دے نے حکم بعد وچ دیتا تے مشورہ پتر نال پہلے کیتا ویکھ اس باپ دی اپنے اولاد نال محبت ویکھ پتر نو حکم بعد وچ کیتا تے مشورہ پہلے کیتا مشورہ کی کر رہے قرآن پڑھیے اللہ نے فرمایا فلما بلغ معه السعي قال یا بنی فرمایا اے میرے بیٹے انی ارا فی المنام میں خواب وچ ویکھیا انی اذبحک میں تینوں ذبح پیا کرنا فانظر ماذا ترى تیرا کی خیال ہے باپ تے پتر دا مکالمہ تے گفتگو اللہ نے قرآن چ بیان کی تھی فرمایا قال یا بنی انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترى بیٹا میں تینوں ذبح کیتا خواب وچ تیرا کی خیال ہے جڑا گل پیا کردا او بھی نبی جدنا گل پیا کردا او بھی نبی او بھی سمجھ گیا تے او بھی سمجھ گیا کہ نبی دا خواب ہے یہ وحی الہی ہے یہ حکم الہی ہے حکم ہو گیا کہ پتر ذبح کر پتر دی گفتگو سنو ہن پتر بول کے پتہ کیا کہ کہنے لگے قال یا ابت فعل ما تؤمر ابا جی جڑا حکم ہے نا پورا کرو ہائے جڑا حکم ہے ابا جی پورا کرو نوجوانوں جی اج دا پتر ہوندا تے کہندا ابا جی مینوں تے میری اماں نوں جنگلاں وچ چھڈ گئے سو ساری زندگی میری ماں نے بڑے دکھاں نال مینوں پالیا ہے
अज जवानी आई है अब्बा बन के आ गए हो अज मैनू ज़बह करने आ गए हो जे अज दा पुत्तर आंदा ते अज दे पुत्तर वांग कहंदा अब्बा जी तुसा मेरे लिए कीता की है तुसा मेरे लिए कीता की है पर उस पुत्तर दी फरमा बरदारी वेख उन्हें अर्ज कीती या अबती फाल मात उमर अर्ज कीती अब्बा जान जेड़ा हुक्म मिले पूरा करो नौजवानों फिर इब्राहिम ने पुत्र ने आख्या पुत्रा लेट जाओ पुत्र लेट गया अर्ज कीती अब्बा जी मेरी वसीयतां ने जरा मेरी कमीज उतार लो मेरी कमीज उतार लो फरमाया पुत्रा कमीज क्यों उतारनी है अर्ज कीती बाबा मेरी अम्मी नू कदे मेरी याद आवेगी मेरी कमीज अखा ना ला के अखियां ठड़ियां कर लेगी मेरी दूसरी वसीयत है वे अब्बा जी मेरे हाथ भी बन लो मेरे पैर बन लो छुरी फेरनी है मैं तड़पना है जे मैं तड़पिया मेरे खून का कतरा किधरे मेरे अब्बा जी दे कपड़े ना लग जाए मेरे अब्बा जी दे कपड़े खराब ना हो जान अब्बा जी तीसरी वसीयत है वे जरा अखियां ते पट्टी बन लो किधरे पुत्र दा चेहरा वेख के रब दा हुक्म पूरा करनो ना रह जाओ हूरां दियां चीखां निकल गईयां आसमां दे फरिश्ते रोन लग पे ना दुनिया ने ऐसी फरमा बरदारी वेखी ना कायनात ने कदे ऐसी वफा वेखी पुत्र आप ही लेट गया अर्ज कीती अब्बा जी छुरी फेर दे पा इब्राहिम दे पुत्रा मैं तेरी अदब तू सदके जावां मैं तेरे प्यार तो सदके जावां पुत्र भी आप ही लेट गया अर्ज कीती अब्बा जी छुरी फेर दे कुर्बानी जानवरां दी करनी है 10-10 बंदियां जानवर फड़ना है ओते पुत्र सी पर आप ही लेट गया अर्ज कीती अब्बा जी छुरी फेर दे बाप ने पुत्र दियां लत्तां ते पांव ते हाथ बन ले अखां ते पट्टी बांध लई अपना गोडा पुत्र दे सीने ते रखे छुरी पुत्र दे हलक ते रख दी हूरां भी चीखां मार के रो पईयां फरिश्ते अर्ज कीती अल्लाह बस कर दे सारी जिंदगी इम्तिहान देंदे इब्राहिम दी गुजर गई रब्बा एडा डाडा इम्तिहान ना ले अल्लाह फरमाया फरिश्ते हट जाओ अज 11 दा मामला है अज 11 दा मामला है पुत्र दे सीने ते गोडा रख के छुरी फेर दी नौजवान छुरी इस्माइल दा हलक कट दी नहीं 70 बार छुरी फेरी फरमाया छुरी कट दी क्यों नहीं पत्थर ते छुरी मारी पत्थर दे टुकड़े हो गए फरमाया पत्थर कटनी है इस्माइल नहीं कट दी छुरी ने अर्ज की थी लजपाला तुसा भी अग विच छालां मारियां अग ने तुहानू क्यों नहीं साड़िया फरमाया अग नो अल्लाह दा हुक्म सी साड़ी ना कहन लगी सुने अग नो ते अल्लाह ने एक बारी फरमाया कि अग मेरे इब्राहिम नो साड़ी ना मैनू अल्लाह ने 70 बार सुबह दा हुक्म दिता है जे इस्माइल दा वाल भी कटिया तेनू दोज़ख च सट देवांगा पर इस इब्राहिम दे मैं इस्तकामत सदके जावां पुत्र दे हलक ते छुरी रख के फरमाते ने छुरी है जेड़ा तेनू हुक्म है तू करी जा जेड़ा मैनू हुक्म है मैं करी जाना जेड़ा तेनू हुक्म है तू करी जा इब्राहिम ने फरमाया छुरीए जड़ा तेनू हुक्म है तू कर दे जड़ा मैनू हुक्म है मैं करी जाना बाद फिर भी नहीं आए छुरी फेरी जा रहे आओ जवानों केड़ा रंग देवा गैबों आई आवाज खलील मेरे उच्ची इश्क वाली दास्तान कर दे मकसद होन कुर्बानी दे फेर पूरे अपने यार तो पुत कुर्बान कर दे आख्या कर दे कुर्बान पुत मेरे गिरामी कदर हजरात फिर इब्राहिम ने जो डोल दिया ना देखा ना तो फरिश्ते भी आखन लग पे वाह इब्राहिम उस वेले तू आवाज आई तो पुत्र ने आख्या अब्बा जी लगता मेरा चेहरे ते निगाह पै गई है तो पुत्र का चेहरा वेख के तुहाडा ज़बह करन नूं दिल नहीं करता इंज करो मेरा चेहरा जमीन वाल करके फिर छुरी फेरो हो सकता तुहाडा हौसला बढ़ जाए
قرآن چ رب نے فرمایا فلما اسلم وتلہ للجبین، اللہ فرماتا ہے پھر باپ نے پتر نے پیشانی دے بل لٹا لیا، یعنی پیشانی زمین وال کی تھی نا، اسماعیل دی پیشانی زمین تے لگی، فلما اسلم وتلہ للجبین، جدو پتر دی پیشانی زمین تے لگی آواز آئی ونادیناہ ان یا ابراہیم قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین۔ اللہ فرمایا بس ہن بس ابراہیم، پتہ چلیا عشق نے بس نہیں کی تھی، بس دی آواز ادھر ہی آئی ہے، عشق منزلہ طے کر گیا ساریاں۔ نوجوانوں پیشانی پتر دی زمین تے رکھی تے اللہ فرمایا ونادیناہ ان یا ابراہیم، اے ابراہیم قد صدقت الرؤیا، بس میرے یارا خواباں بھی پوریاں کر کے وکھا دیتی، یعنی قد صدقت الرؤیا، او خواباں سچیاں کر کے وکھان والے، بس ہن بس۔ ابراہیم نے چھری پھیری، اسماعیل نے پاؤں تو پکڑ کے جبریل نے کھچ لیا تے جا کے سامنے پتھر تے بٹھا دیتا، دمبا ذبح ہو گیا۔ ابراہیم پٹی کھول کے ویکھیا تے پتر دی جگہ دمبا ذبح ہے، پتر اوتھے کھلو کے مسکرا رہے تے جبریل اوتھے کھلو کے پتہ کی پہ کر دے، جبریل پہ پڑھ دے اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر تے ابراہیم پکار کے فرما دینے وللہ الحمد وللہ الحمد وللہ الحمد، تکبیرہ پڑھی جا رہے سارے ہیں، او ابراہیم للہ الحمد کہہ رہے، اسماعیل اللہ اکبر کہہ رہے، جبریل لا الہ الا اللہ واللہ اکبر کہہ رہے، یعنی اللہ دیا تسبیحاں بیان کر رہے سارے۔ امتحان پورا ہو گیا، پاس ہو گئے۔ ابراہیم نے رو کے آسمان بل ویکھیا تے عرض کی تھی ایڈا ڈاڈا امتحان لے آئی، جب پتر لینا نہیں سی تے منگیا کیوں؟ اللہ فرمائے لینا ہوندا تے دیندے کیوں؟ آکھے جے لینا نہیں سی تے منگیا کیوں؟ اللہ فرمائے ابراہیم یاد کر دعا کی کردا سے، عرض کی تھی میں دعا کردا سا رب ہب لی من الصالحین، یا اللہ مینوں نیک تے صالح پتر عطا فرما۔ اللہ فرمائے میں ابراہیم تیرا پتر نہیں سی لینا، تینوں دسنا سی کہ آ ویکھ لے ذبح کر دیتا ہی بولیا نہیں، تینوں دسنا چاہتا سا جویں دا منگدا سا میں اوویں دے دیتا ہی، ویکھ لے کڈا صالح تے نیک دیتا ہے کہ تو ذبح بھی کیتا تے بولیا نہیں، تو جویں دا منگدا سا میں تینوں اوویں دا عطا کیتا ہے۔ 70 باری چھری پھیری تے پر اسماعیل دی جگہ دمبا ذبح نہیں ہویا، دمبا کدو ذبح ہویا جدو قرآن فرماتا ہے فلما اسلم وتلہ للجبین، اللہ فرماتا ہے باپ نے پتر نو پیشانی دے بل لٹایا، جدو پیشانی زمین تے لگی نا اللہ فرمایا چلو پتر لے جو گھر، جان کدو چھٹی جدو پیشانی زمین تے رکھی۔ میں تینوں سبق دے دی قربانی کے بندے پیشانی زمین تے 5 ویلے رکھیا کر، جے او بچ سکدے نے تے تو بھی بچ سکدا ہے، بچے گا ادو جدو پیشانی زمین تے رکھے گا، جدو سجدہ کرے گا، جدو جھک جائے گا اپنے رب دی بارگاہ، ادو تیری جان بچنی ہے، ادو تو چھٹنی ہے پریشانیاں تو تیری جان، امتحانہ تو جان ادو چھٹی جدو سجدے چ گرے گا، جدو پیشانی اللہ واسطے زمین تے رکھے گا۔ باپ نے پتر نے اٹھایا گھر لے گئے، جا کے کھانا بنایا ماں نے تے باپ تے پتر بیٹھ کے کھانا کھا رہے۔ ابراہیم علیہ السلام نے فرمایا ویکھ میں کیڈا بڑا سخی ہاں، عرض کی ابا جی کیویں؟ فرمایا میرا ایڈا لاڈلا پتر 90 سال دے بعد ملیا تے 14 سال دی چڑھ دی جوانی آئی تے میں ذبح کر دیتا اللہ واسطے، کیڈا بڑا میں سخی ہاں۔ اسماعیل نے آکھیا تواڈے نالوں میں بڑا سخی ہاں، آکھیا تو کیویں؟ آکھیا ابا جی تواڈا تے ایک ہور پتر ہے، تساں تے اسحاق دا منہ چوم کے تے دل خوش کر ہی لینا سی، پر میری تے ایکو ہی جان ہے، میں وہ بھی قربان کر چھڈی۔ جبریل آ گئے تو انہاں آکھیا دوویں آرام نال بیٹھے رہو، اللہ فرماندا بڑا سخی میں ہی ہاں۔ ابراہیم آکھیا پتر میں دیتا، اسماعیل آکھیا جان میں دیتی، تے یا اللہ تو کدے سخی ہے؟ اللہ فرما ویکھ لا پتر تیرا بھی نہیں لیا تے جان تیری بھی نہیں گئی تے رہندی دنیا تک قربانی دیاں یاداں سلامت رکھ دیتیاں نے۔ باپ تے پتر دیاں یاداں ہمیشہ سلامت کر دیتیاں، بڑا سخی میں ہی ہاں۔ گرامی قدر حضرات، یہ جڑا دن آ رہا ہے، جڑا ماہ مکرم آ رہا ہے، یہ اسے باپ تے پتر دیاں یاداں دا دن ہے۔ اللہ رب العزت سانو انہاں دی قربانی دے صدقہ